وبينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا صدق الله العظيم مختصر حمد و ثناء دوباد امام الانبیاء حبیب خدا نیر بطحا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بعلیٰ واسدے حضرات محترم محرم الحرام دا اے مہینہ گزردہ جا رہے ہیں یکم محرم والے دن حضرت عمر فاروق دی شہادت ہوں دیئے دس محرم والے دن حضرت حسین دی شہادت ہوں دیئے اے عظیم ہستیاں محرم دے دنہ دے اندر دنیا تو گئیاں آج جناب لوگ کیا کردے نے کہ محرمہ دا احترام اس طرح کرو کہ جناب جنہ دی شادی ہو یہ نہ ہو اپنیا بیویاں اپنیا کران جی چھاڑ ڈال اے گل کرنا تا ضروری ہے کیونکہ ساڑے اس معاشرے دے اندر اے گل ایسی پکی ہو چکی ہے ہر کوئی بندہ حتیٰ کہ جیرے ساڑے اہل حدیث نے وٹو صاحب وہ بھی فون کر کے پوچھ دے جی اب واقعی مولانا گل ٹھیک ہے کسے جگہ دے ہوتے ایسی بات نہیں مل دی انہا جناب غلط گلنا تو انہا تو بچیا کرو جیرا قرآن و حدیث دے اندر چیزاں نے انہا دے ہوتے عمل کریا کرو پھر جناب کئی لوگاں نے اسی جناب فلانا ختم ٹھوٹھیاں دا فلان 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 جیرا اسی ختم دوایا ہے جی حسین جیرے نینا کربلا دے مدان دے اندر پیاسے اسی سبیلہ لگائی ہیں ایسیاں جناب چیزاں نہ دین چے لب دیاں نہ اسلام چے لب دیاں اگر لب دیاں ہندیاں اللہ دی قسم اٹھا کے کہنا سب تو پہلے اسی آپ کر دے جیڑیاں چیزاں اسلام دے اندر نہیں اسی انہاں نو نہیں کریا کر دے آئیے ذرا مختصر جے وقت دے اندر میں اپنی گفتگو کرنا میری دلی دعا ہے کہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے انوے دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے تو دعا کرو جدہ تک میری تقریر ہو رہا سب اتھے کول نہ انتوجہ آئیے ذرا اللہ رب العالمین دے قرآن دے گوھر فرمانا اللہ رب العالمین نے اپنے پیارے قرآن مجید دے اندر اعلان فرمایا فرمایا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار نبی پاک دے جیڑے یار نے نا آپس دے اندر محبت کرن والے آپس دے اندر پیار کرن والے کافراں دے واسطے سخت طبیعت ہے آپس دے اندر محبت کر دینے پیار کر دینے ایک دن تیرے تے میرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دو صحابہ دا آپس دے اندر اختلاف ہو جاندا ہے او جناب اٹھ کر کے کہندے صحابہ دا آپس دے اندر پیار نہیں سی صحابہ آپس دے اندر محبت نہیں سی کر دے صحابہ دا اختلاف ہویا کردا سی حضرت ابوبکر عمر دا آپس دے اندر کسے گل دے اندر اختلاف ہو گیا حضرت ابوبکر اپنے گھر دے اندر حضرت عمر اپنے گھر دے اندر چلے جاندے نے کوئی ایک دن نہیں دو دن نہیں ہفتہ نہیں 15 دن مہینہ دو مہینے نہیں جے گزر دے بلکہ کچھ گھنٹے گزر دے نے حضرت صدیق اکبر انج اپنے گھر دے اندروں آندے نے آ کے حضرت عمر دے گھر دا دروازہ کھڑکایا حضرت ابوبکر نے آ کے دروازہ کھڑکایا حضرت عمر اندر والی سائیڈ تو پوچھتے نے من دکل باپ کون دروازے دے کہن لگے میں ابوبکر آیا یار میں معافی منگن واسطے آیا مینوں اللہ دی رضا واسطے معاف کر دے حضرت عمر فرماندے جا چلا جا میں تینوں معاف نہیں ہوں کرنا حضرت صدیق اکبر دل ٹوٹ جاندا ہے تیرے اکھاں دے اندروں آنسو نکل آندے چل دے مسجد نبوی دے اندر انج مسجد نبوی دے اندر جاندے صحیح البخاری دے اندر لکھیا ہے اپنا تہمت انج اپنے گھٹنے تک اٹھایا ہویا ہے انج غصے دے نال مسجد دے اندر جا رہے نے نبی پاک دیاں نظراں پیندیاں کہ میرا یار صدیق آ گیا ہے نبی پاک نے جدو اپنے یار صدیق نو ویکھیا او یار دے یاراں دیاں اداواں تو واقف ہویا کردے نے نبی پاک فرماندے لگدا ہے میرے یار دا کسے نہ جھگڑا ہو گیا ہے جی سونیا محبوبا عمر دے نال جھگڑا ہویا میں او دے گھر دے اندر معافی بھی منگن گیا مگر عمر نے صلح دا پیغام ریجیکٹ کر دیتا ہے نبی پاک دیاں اکھاں دے اندروں آنسو آ گئے چہرہ لال ہو گیا اینج میرے پیغمبر ممبر دے والے چلن لگ پے نے ممبر دے اوپر چڑھن لگے نے حضرت صدیق اکبر ادب دے تقاضے دے مطابق اپنے جناب گھٹنیاں دے وزن دے اوتے کھڑے ہو کے ہتھاں نوں جوڑ کے نبی پاک
پاک نو کہندے سونیا محبوبا عمر نو کچھ نہ آکھیا جے عمر نو کچھ نہ آکھیا جے یار تے ہے نے دوستیاں ہے نے پیار ہے نے تے آپس چ محبتاں کرے نے حتا کہ لڑائی بھی ہوئی ہے صلح دا پیغام ریجیکٹ کیتا ہے وے اج تیرے اس پکے بڑے تے اندر مسئلہ بن جاوے تو کہنا ایسا جو اپنے ہاتھ دا بندہ ہے جڑا جناب پرچا لکھن والا منشی ہے او بھی اپنے ہاتھ دا ہے انہیں ایک غلطی کی تھی میں چوڑیاں بھی پا چھڑاں گا میں فلاں بھی کیس بنوا چھڑاں گا ادھر نبی پاک صدیق نو کہہ رہے صدیق پیچھے ہٹ جا مینوں منبر دے والے جا لین دے صدیق کہہ رہے سونیا عمر نو کچھ نہ آکھیا جے عمر نو کچھ نہ آکھیا جے انی دیر دے اندر عمر بھی مسجد اندر داخل ہوندے نے آ کے ایک نیا ہی معاملہ ویکھیا کہ نبی پاک انج کھڑے نے صدیق بیٹھ کے کئی جارے کچھ نہ آکھیا جے جگاں دے پیر فرمان دے عمر اج پیچھے ہٹ جا انج پیچھے ہٹا کے نبی پاک منبر دے اوپر چڑھ جاندے نبی پاک فرمان دے لوکو کل جدو تسی میرے اوتے کوڑا سٹیا کر دے کل تسی لوگ منو جھوٹا کیا کر دے کہ صدیق اسی جیڑا منو سچا کیا کردا سی اج جو صدیق نہ لڑ دے ہو کیا تسی میں محمد دی خاطر صدیق نو معاف نہیں جے کر سکدے نبی پاک نے شان صدیق اکبر انج بیان کیتی تے حضرت صدیق اکبر فرمان دے نے نبی پاک دے دنیا دے جان تو بعد جتنی دیر تک میں زندہ رہا کسے ایک بھی بندے نے میرے نہ جھگڑا نہیں جے کیتا اے جے صدیق اکبر دی شان نبی پاک نے فرمایا میں محمد دی خاطر کچھ نہ آکھیا کرو